نوجوانوں جڑے ویلے پیراں دی بارش ہو گئی ایک نیزہ آؤ کہ میرے امام دے سینے تے دل تے مقام تے لگے آؤ جڑے ویلے نیزہ سینے جو پار گزرے آؤ میرے امام خیمے بلوے کے رون لگ پئی سمر کہن لگا پترا واری نہیں رویا اپنی بار کیوں پہ رونا ہے فرمایا ظالموں قاسم نے ڈگ دیا مینو آواز ماری عباس نے ڈگ دیا مینو آواز ماری اکبر نے ڈگ دیا مینو آواز ماری کنو آواز مارا او ظالم خیمے ویلے کر دیتے ہیں جے میرے امام زمین تے آن لگے اکھا جے اتھرو نہیں پھر سارا بدن حسین سخیدہ کہ تیروں نال پروتا گھر چ ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوندی سامنے پتراں دی لاشاں سجے پاسے ویراں دی لاشاں کھبے پاسے بھانجے تے بھتیجیاں دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں 71 لاشاں دا ڈھیر تے بیگانے ایک بھی نہیں تے لاشاں دے ڈھیر چ کھلو کے تے آسمان ول ویکھ کے پوچھ دینے راضی ہیں آسان کر دیواں پتراں دی لاشاں تے کھلو کے پوچھ دینے راضی ہیں کہ ہور دیواں اتوں آواز آئی تو راضی ہے تو راضی ہے عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں اپنے اونٹ محمد دے کے بھی راضی ہوں اپنا اور دے کے بھی راضی ہوں وہاں بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں حبیب ابن مظاہر دے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ دس تو راضی ہے اللہ نے رشاد فرمایا ارجعی الى ربک راضیتا مرضیہ فرمایا اجے بھی میری رضا میں پوچھن والے ہاں تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی ہاں جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں اودے تے بھی راضی جیڑا قیامت تک تیرے نام دا نعرہ مار کے مر جائے میں اودے تے بھی راضی ہاں ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو چانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لے آئے اکھا جڑی قیمت نانے دا دین بچے گا وہ قیمت دے کے بچاواں گا جو لینا ہی حسین تو لے لے پر وعدہ کر قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے میں عرض کی تھی جو لینا ہی لے لے میری ملت نوجوانوں پھر سارا کچھ باریا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ اس حسین دا ذکر کرنے واسطے حاضر نفس مطمئنہ ہے جڑا نفس مطمئنہ ہے اے علماء سمجھ کے میں کیڑی گل کرنا چاہنا جڑا نفس مطمئنہ ہے انہوں اطمینان کہندے نے انہوں اطمینان کہندے نے جڑا کربلا دے میدان دے اندر میرے امام نو حاصل ہے میری ملت دے نوجوانوں اسی اس حسین دے غلامات دے انہاں دا تذکرہ کرنے واسطے اکٹھے آ میں ہمیشہ یہ جملہ بولنا ہونا شاہ جی ہمیشہ عرفہ کے شاہ جی جملہ بولنا وہ جڑا بے نبی دے موڈیاں تے جائے جیڑا بے نبی دے موڈیاں تے جائے دوبارہ بولنا شب معراج ہر بلندی محمد دے جوڑے دے تلوے تے مک گئی تے جیڑا بے نبی دے موڈیاں تے جائے اس حسین دی بلندی نو کون ناپ کے تول کے گن کے دسے وہ جڑا بے نبی دے موڈیاں تے جائے ساؤن نو دل کرے تے سیدہ زہرا دی گودی چ سو جائے کھیڈن نو دل کرے تے محمد دے موڈیاں تے چڑھ کے بیٹھ جاندا ہے سادات کرام تے شریف فرمانے اور رب بڑے عظمت والے لاڈ ویکھن تے آوے نا تے نبی دے موڈیاں تے چڑھا دیندا ہے تے جے شان بے نیازی تے اللہ حسامت تے سمدیت والی شان وکھاوے تے نبی دے موڈے تے کھیڈن والے نو نیزے دیاں نوکاں تے چڑھا دیندا ہے نوجوانوں حسین نے صرف نانے دے موڈے تے سیر ہی نہیں کیتی انہیں حق بھی کربلا چ ادا کیتا ہے اور نانے دے موڈے تے کھیڈن دا حق کربلا دے میدان چ ادا کیتا کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میں نے جو پڑھیا کرنا وا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا
تارا مینوں پتہ ہے کہ رات 2 بجے بندہ پڑھن جوگا نہیں رہندا پر بندہ تقریر کرن جوگا بھی نہیں رہندا اے ہن تہاڈی مہربانی ہے تسی رل کے میرے نال ذکر حسین کرو میں تانوں جلدی جلدی کربلا لے چلا میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا جدوں میں کہاں نا تارا جنہوں حسینی ہوتے نال دے ہاتھ چوک کے نعرہ مار کے کہ حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولیا جب تارا تو سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے حدیث پاک جاندہ جنتی جنت جا چلے جاؤں گے دوکھی دوزخ چلے جاؤں گے اچانک جنت میں دوزخ کہے گی نی جنت تیرے پلے کی ہے جنت دوزخ نے آکھے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نہیں اج فرعون میرے کول اج نمرود میرے کول اج شداد ہمون میرے کول نی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرمائے گا دوزخ نو کہہ دیں بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے کول اسی سارے رب کو جنت لینا آیا اسی رب تو جنت مانگنے تو جنت رب کو حسین مانگ دیئے گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے دوترے جدو کرب و بلا دے میدانے چ پہنچے 10 محرم دی فجر طلوع ہوئی تے بارو باری سارے ٹل گئے مڑوار حسین دا آیا میرا دل کردہ میں تو انہوں واقع کربلا دے با جڑی کربلا گزری تھوڑا دیا او بھی قصہ سنا جاؤں کیونکہ آج جڑیاں راتاں گزر رہی ہیں 10 محرم تو بعد دیا انہاں راتاں چ کربلا چ کی ہویا میں اے بس چند گزارشات پیش کر لیا نے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو دوتریا کربلا دے میدان چ آ کے ڈیرے لگائے نا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا واہ حسین تیری عظمت تو صدقے جاواں تو نے حسین مرنے کو جینا بنا دیا کرب و بلا دے میدان چ جدو بارو واری سارے ٹر گئے مڑ بار حسین دا آیا امام علی مقام رضی اللہ تعالیٰ جدو خیمے چو نکلن لگے نا اچانک آپ نے دیکھیا ایک عجیب شکل دا انسان آپ دے خیمے دے بار کھڑے قریب آکے فرما لگے تینوں نہیں پتا اندر محمد مصطفیٰ دیاں دوتریاں بیٹھیاں نے تو کون جڑا ساڑھے خیمے دے قریب آئے انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میں انسان نہیں میں جنہ دا سرداراں میرا نام زعفر جن ہے عرض کردہ سونیا او جڑے جنات نے تیرے نانے کو قرآن سن کے کلمہ پڑھیا میں ان جنات دی اولاد چوہاں امام علی مقام نے فرمایا زعفر کتنا ہے عرض کردہ سونیا میں جنات دا نمائندہ بن کے آیا تیرے پتر پیاسے مرد وے کہ جنات دیاں بھی چیخاں نکل گئی منو اللہ نے اتنی طاقت دیتی ہے کہ میں اپنا کندہ جا کے نہر فرات دے پانی نو لگاواں تے پانی دا رخ تیرے خیمے وال موڑ دیواں پتر تے ٹر گئے تیری سکینہ ہی پانی پی لوے میرے امام نے پھڑ کے زعفر سینے لگا کے فرمایا جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں دے موڑے تے میں کھیڑ دا رہے ہوں فرمایا تو کندے دی گل کر رہے میں خیمے دے بار کھلو کے تے انگلی دا اشارہ کرنا تے پانی میرے خیمے دے بچو گزر کے جاوے زعفر نے ہاتھ عرض کی اجوڑ کے عرض کی تھی سونے ہاں یہ طاقتہ اینیاں تے پتر پیاس ہے کہ عمر والے نہیں آپ نے فرمایا میں کو مدینہ تو کربلا پانی پینا ہے فرمایا پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی میں مدینہ ہی نہ چھڑ دو تے زعفر نے عرض کی تھی سونے پھر جاندہ نبی دی امت نو دس نہیں جاندہ کربلا پھر کی کرنا ہے کی کرنا ہے سے سینے لا کے فرمان لگے جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی
جو کچھ ہوندا ہے ہون دے پروان اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رے رسول پاک فرمایا میں تے یار دی گل رکھن آیا یار دی گل رکھن آیا میں رواں یا نہ رواں گل رے رسول پاک دی قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا میرے امام نے فرمایا رب کہندا ان اللہ یامرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا اللہ فرماتا جدی امانت ہوئے انہوں دے دیا کرو تے کربلا دے میدان چ کھلو کے آکھیا اکبر تیری امانت سی تینوں ہی دیتا اصغر تیری امانت سی تینوں ہی دیتا قاسم تیری امانت سی میں تینوں ہی دیتا تیرا دیتا تینوں دیتا تیرے اتھی واریا میری ملت دے نوجوانوں سارا کچھ قربان کیتا اصغر دے حلق دا جدو تیر کھچیا نا تسی پترہ دے منہ چم کے آئیو رب سارے دے نصیباں چ کرے پر تیرے میرے پتر ایڈے سونے تے لاڑلے تے نہیں جڑے حسین دے سونے تے لاڑلے سن گلاب دے پھل لالو نازک پتر ہوئے تے حلق جو پورا زور لگا کے جدو تیر کھچیا تے تیر دے نال اصغر دی حلق دیاں رگاں بھی باہر آ گئی خیمے چ لے کے دوپٹہ سکینہ دا سر تے دے کے آئے چہرے تو دوپٹہ دے کے خیمے چاہے تے سکینہ توڑ کے اصغر چکے کدے خیمے چے ادھر جاوے تے کدے ادھر جاوے سیدہ زینب فرما دیا سکینہ کی پہ کرنی ہے رو کے کہنے لگی پھپھی اماں تین دن دا پیاسا پانی پی کے آیا سو گیا میں لوری دے رہی ہے کدھر اٹھ کے روے نا امام نے اصغر نو پھڑ کے سینے لا کے فرمایا سکینہ تیرا ویر ہون کدی نہیں روے گا متھا چوم کے فرمایا اصغر میں سویر دی کسے دی قبر نہیں بنا سکتا سارے دیا بوٹیاں ہو گئی ہیں تیری جانے ہم قبر نہ بنا جاؤں غریب تو غریب بھی مر جائے نا تو چار لوگ جنازے نو کندہ دین تے آئی جان دے کو فوت ہو جائے تے سارا پنڈ رات نو محلے والے رات لکھے نا کہتے انہیں افسوس کرنا ہو دے واہ حسین میں تیرے حوصلے تو صدقے جاؤں دے سارے پتر ٹر گئے انہیں جنازے نو کندہ دین والا بھی کوئی نہیں آیا تے افسوس کرنا بھی کوئی نہیں آیا میرے امام اصغر نو لے کے کربلا دی تپدی ریتے آکے اصغر نو لٹا کے اس طرح کر کے نا تے آپ نے نکی جی قبر بنائی کدے قبر وال ویکھ دینے کدے اصغر وال ویکھ دینے قبر وال ویکھ کے فرمان لگے نہیں قبرے میں تیرے چ اصغر رکھ کے نہیں چلیا حسین اپنا کلیجہ رکھ کے چلے آئی میرے کلیجے دا خیال رکھی اصغر نو اٹھا کے تپدی ریت چ لٹایا تے ہونا ایڈی کرم ریت اصغر دے چہرے تے پاواں نو چی نہ کرے نیمے آؤ کے تے متھا چم کے فرمان دینے بابا دی یہ جانے قبر چکلے اندر کے رومی نا میں تیرا بابا حسین تیرے پیچھے پیچھے پہ آئے انہوں میرے امام نے تپدی ریت ڈال کے تے نکی جی قبر بنائی تے اٹھ کے تے اسرا کر کے جھولی جھاڑ کے تے مدینے بل بیکھیا الفاظ زین العابدین دے تے تخیل حسین دا مدینے بل بیکھ کے فرما دینے انل تیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم فرما دینے ہوائے جے تیرا مدینہ جو گزر ہوگے تو میرے دانے نو آکھی سونے وعدے پورے ہو گئے تو میرے تو ایک پتر قربان کیتا سی یا ویخلا میں تیرے تو ساری قربان کر دیتے تو یار ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بن لئیاں حسین نے سارے ذبح کرائے تے اکھ تے پٹی بھی نہیں بنی او دے حوصلے تو قربان نہ جائیے میں درانگیں جے پیش کریا کرنا وہاں ایک دیون لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں بھائی ایک دیون لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں پر کربلا وچی یار نے کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں کربلا وچی یار نے یاراں تے ڈوراں سٹیاں اللہ جڑے سواریاں تے بہ کے آ سکدے سن میں سواریاں تے ٹورے جڑے پیدا لا سکدے سن میں پیدا ٹورے
آ جڑا پگوڑے چ اٹھ کے نہیں سی آ سکتا ویکھ لے میں گودی چ چک کے لیا کے قربان کرا دیتا میرے امام اصغر نو دفن کر کے جدو خیمے چائے نا سارے نو پیار کر کے جدو آپ ٹرن لگے اختصار نال عرض کر رہے ہیں اچانک خیمے چو آواز آئی امید آواز تا اجے نہ جائے اجے میرے امام نے مڑ کے دیکھا تے آواز حضرت ام رباب دیئے فرمایا رباب کیوں پہ بلانی ہے عرض کی تھی سونے آبے کو توڑی سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی کھروٹا والے 7 سال دی میری امام دی بیٹی ہے ایسی لاڈلی بیٹی ہے کہ امام علی مقام نے کربلا دے میدان چ ایک شعر فرمایا آپ نے فرمایا سی جڑے ویڑے چ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چ آمد دا حسین دا جی نہیں کردا ایسی لاڈلی بیٹی ہے کہ ویڑے چ آمد تے پہلے دل کردا سکینہ نظری آ جاوے نوجوانوں 7 سال دی سکینہ ہے ادھی رات ویلے مدینے ستی ہے ماں نے جگا کی اکھنی بیٹی اٹھ اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں نوجوانوں رجب دا مہینہ سی جدو سکینہ نو ماں نے جگا کی اکھے آؤ بیٹی آجا سی مدینہ چھڑ کے جا رہے ہیں اے میں حج کر کے آیا 10 دل مدینے گزار کے آیا نوجوانوں جدو مدینہ چھڑ کے ٹورن لگا چیخ نکل گئی ہر سار جدو حجی ٹر دینے مڑ مڑ گنبد خضرا وال ویکھ دینے کملی والے پتہ نہیں مڑے ہونا کہ نہیں ہونا سونے جلدی بلا لے آ جائیں او لوگو جڑا 10 دن مدینے گزارا بے او دیکھو لو مدینہ نہیں چھڑیا جاندہ انہیں کی میں چھڑیا آیا بے گاؤں جنہیں زندگی دے 56 سال مدینے گزارے ہون جدی ماں زارا مدینے بس دی ہوئے جدہ نانا مدینے ہوئے جدی آبائی حسن مدینے ہوئے جنہیں محمد موڑیاں تے بے کے بچپن مدینے گزارے آئے ہوئے نوجوانوں سیدہ سکینہ نے مدینہ چھڑے آؤ 450 کلومیٹر دا سفر کر کے مکے آئی وہ سکینہ بچی نہیں روئی وہ مکے تو کربلا تک آ گئی وہ نہیں روندی کربلا چ ڈیرے لگے نہیں رو رہی پانی بند ہو گیا نہیں روئی عباس دے بادو کٹے گئے وہ نہیں روئی وہ دے سامنے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں نہیں روئی اکبر دی لاش تے گھوڑے دوڑ گئے وہ نہیں روئی اصغر دا پنگوڑا خالی بے کے مانو کسے آ جاندے نہیں پر سکینہ نہیں روندی وہ کیوں نہیں روندی کیونکہ وہ باپ دی لڈلی ہے انہوں خیال ہوں گئے جے میں رو پئی میرے بابا رو پین او نہیں روندی خدرے بابا نہ رو پین او دیاں والے ہو آج بھی کوئی بھائی اپنی بہن نو جھڑکا مار دے وے بڑے راجہ باپ کہندا میری دھی نو جھڑکا نہ مارو اے تو آڈا کچھ نہیں کھاندی اے دا پیو ہے جے چوندا ہے اس ویلے دیاں دل چ کہندیاں نے ربا میرا باپ جوندا رہے بڑی عید دیاڑے گزرے نہیں بیٹی پاویں چھوٹی ہوئے پاویں جوانے ہوئے عید بھی رنگ لوں کپڑے تھے جوڑے نہیں مگ دیاں اے پیوں کلو مگ دیاں نے کیونکہ انہوں پتہ ہے دا باپ دیاں نو کدے انکار نہیں کر دے اور دیاں نو پیوں تے بڑے مانو دینے سکینہ کدے روئی نہیں کدرے بابا نہ رو پین جدو بابا ٹورے او دے زبا دے پندن ٹوٹ گئے چیخ مار کے ماں دی گودی چ پیوں سے ہو گئی میرے امام نے آگے سکینہ نو سینے نال لایا فرمایا سکینہ بیٹی اٹھ 2-4 باری بابا کہہ لیں پھر بابا کھنو یکھے کریں گی اٹھ بابا نو بدیا کر لیں سکینہ نو ہوش نہیں آ رہا پر شمر دی آباد آئی حسین جلدی کروا رہا میرے امام نے سکینہ نو زینب دی گود چ رکھے آؤ فرمایا میں چلے آؤں میری سواری خالی آئی انہیں بابا بابا کہہ کے رونا ہے انہوں ماں تے باپ والا پیار دے آ جائیں میری سکینہ نو رونا دے آ جائیں میرے امام سکینہ نو زینب دی گود چ رکھ ٹر دینے آسمان دیاں حوراں دیاں چیخ نکل گئیں نوجوان فرشتے بھی رون لگ پے
سیدہ شہر بانو زین العابدین سے لیٹ گئی ہوں فرما دیا میں پترا اٹھ بابا ٹر چلے اٹھ بابا نو روک لیں ام فروا قاسم تے لیٹ گئی ہوں فرما دیا میں میرے پترا اٹھ چاچو جا رہے ہیں اٹھے اپنے چاچو نو روک لے سیدہ زینب فرما دیا نے دے میرے آن تے محمد اٹھو وے مامو ٹر چلے جائیں اے جان دیا مامو نو روک لو میرے امام خیمے جو انجے نکلے جی میں جسم جو روح نکل جان دی ہیں خیمے جو کوہراؤں مچ گیا جڑ بیلے امام کے سواری تے بیٹھ دینے نہمیز لگائی سواری ٹر دی نہیں انہوں ایڈی ماری سواری ٹر دی نہیں فرمایا میں نے پتہ لاشا جھک کے تھک گیا ہیں پر تیرا میرا وعدہ رہا انہیں میرے بعد کوئی سوار نہیں آوے گا ایک وار ملو کربلاؤں لے جاؤ انہیں عرض کی تھی لج پالاؤ اصحاب کاف نہ لگے کتا وفادار ہو گیا میں تے لج پالا ساری زندگی تیرے قدمان گزاری ہے میری وفات شک نہ کرے آجے فرمایا ٹرتا کیوں نہیں انہیں عرض کی تھی لج پالا ٹرتے پاواں ایک باری خیمے والا ویکھو نو جبانو ایمان خیمے والا ویکھے آؤ سکینہ نو ہوش آ گیا او پردہ دار سیدہ دی پردے کے ہاتھ جوڑ کے کھڑی ہے نلے رو کے پیاخ دیئے کہ گوڑے آپ بابا لے کے نہ جائیں میرا ججایا پاس گیا نہیں آیا اجے میرا ویر اکبر نہیں آیا میرے بابا لے کے نہ جائیں اجے تے میں بابا رج کے بیکھئی نہیں میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نو سینے نال لایا فرمایا نی سکینہ نی بیٹی چھپ کر جاؤ انج نہیں کریدا سکینہ نکلیں کے ہاتھ جوڑ لیں کہن لگی بابا پردے ساوچ لیا کہ دھیاں نل پینج نہیں کریدا فرمایا سکینہ بیٹی رونا میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جب ہمار لے آؤ کہن لگی بابا نہ جایا جائیں چاچا باس پانی لین کے نہیں آئے بابا نہ جایا جائیں پانی بغیر رہ سکنی آؤ بابا بغیر نہیں رہ جانا کہن لگی بابا کنو یکھے کرانگی مدینہ کی دے نال جاواگی روماگی چپ کون کرائے گا کدے سینے تے سویا کرانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نل سو جائیں کہن لگی امی ناؤں تے اصغر سوندا ہے فرمایا نہیں دھیے مدینہ دیا گلان ہے نی کربلا دے قانون بدل گئے نہیں ان تو امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سویا کرے گا کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے جان دیا دس جاؤ یتیم کنوں آخ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیموں چلی ہے سینے لا کے فرمایا نہیں سکینہ نجیدہ باپ مر جائے او بچہ یتیم ہوں گئی سکینہ گھوٹ کے جب ہمار لیا کہن لگی بابا یتیم نہ کھرے آجیں بابا میں یتیم نہیں بننا بابا یتیم نکرانچ بیٹھے روندے بابا یتیم کندہ نہ لگ جاندے بابا یتیمہ نو کچھ دائی کوئی نہیں بابا میں یتیم نہیں بننا کہن لگی بابا جنہ دھیاں دے باپ مر جان او تے ویران کھلیوں دیاں ہونے اتھے جاواگی ویر بھی ٹر گئے میرے ایمان سینے لا کے تسلیاں دے رہے فرمایا زینب پارے آؤ سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان زمین پہ نہ گر جائے سیدہ دینا کھج کے سینے نہ لیں اتارے آؤ سکینہ کہن لگی پھپی اماں
دو گڑیاں بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے خیمے والے جا رہی ہوں فرما دیا نے شالا مرنا اے ویر کسے دے اے نہ ہون نمانیاں بیناواں جس بین داؤ اے ویر نہ کھوئی اس کی دنیا کو لینا میرے امام کربلا وال جا رہے آؤ سمان بلوے کے فرما دینے کہ جنہ دکھاوے چین او دل پر راضی سکھیوں نواں تو وارے دکھ قبول محمد بخشاؤ ارادی رہن پیارے نوجوانوں جڑے ویلے تیران دی بارش ہو گئی ایک نیزہ یہاں کہ میرے امام دے سینے دے دل دے مقام دے لگے آؤ جڑے ویلے نیزہ سینے جو پار گزرے آؤ میرے امام خیمے بلوے کے رون لگ پئے شمر کہن لگا پترا باری نہیں رویا اپنی بار کیوں پیا رونا ہے فرمایا ظالمون قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری عباس نے ڈگ دیا مینوں آواز ماری اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری میں کنوں آواز مارا او ظالم خیمے ویلے کر دیتے ہیں جائے میرے امام زمین تے آن لگے اکھا جائیں تھرو نہیں اچانک ایک سفید رنگ دی جھولی ظاہریں ہوئی نالے آوازیں آئی آجا بین پردیسی پتران وے میں چھک لماں بچ جھولی شالا جاؤن تو زخنوں سارے جنہ لاش مٹی بچ رولی پھر سارا بدن حسین سخیدہ کہ تیروں نوال پروتا پھر بھی سید ریت تتیتے نیت نماز کھلوتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا جڑا تیل دا کم کرے لوگ کہندے نے تیلی ہے زمین دا کم کرے لوگ کہندے نے زمیندار ہے ہر برادری دی کوئی نہ کوئی نشانی ہوتی ہے سیدان دی بھی تے کوئی نشانی ہونی سی نا نیزے دی نوک تھلے تیر کھا کے سجدہ کر کے دسیا ہوندہ سید سید دی نشانی ہے میری ملت دے نوجوانوں سارا جسم حسین سخیدہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتی تے نیت نماز کھلوتا امام علی مقام دے جدو لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے سننا اس ویلے خیمے دے اندر حسین دی بہن سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی سا میرے جملے تے غور نہیں کیتا ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے نہیں تے بہن اثر دی نماز پہ پڑھ دی جنہ موقعہ تے عورتاں وین کر دیا نا انہاں موقعہ تے زینب سجدے پہ کر دی سی ساڑھے کل دو چشمدید گواہ نے واقعہ کربلا دے اے نہ سمجھے تاریخ نہ ساڑھے کل چشمدید گواہ نے ایک سیدہ زینب ایک زین العابدین دو ہی گواہ شریعت چوندے ساڑھے کل دو گواہ نے چشمدید گواہ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تٹوریا مکہ آیا مکہ تٹوریا تے کربلا آیا
کربلا چ شہادت پیش کر کے فرما دے اسی قیدی بن کے کوفے تو ملک شام تے یزید دے قید خانے تک گئے تے یزید دے قید خانے تو مڑ کربلا تے کربلا تو مڑ مدینے 6 مہینے دا سفر ہے۔ امام زین العابدین فرما دے اتنے طویل سفر دے اندر اتنی مشکلات اتنے دکھاں دے باوجود پورے سفر وچ میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا۔ آئی فکر حسین، آئی پیغام کربلا، سبحان اللہ کہنی سے ویر نے تلوار دے سائے تھلے جان جان سجدہ کیتا تے جدو ویر دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن تے خیمے چ زینب اثر دی نماز پہ پڑھ دی سی۔ میرے ملت دے نوجوانوں جی او علی دا پتر ہے تے او بھی زہرا دی دی اکھا تو قرآن نیزے تے پڑھ کے دسی تو علی دا پتر ہے، ماں بھی پردہ کر کے جدا دس جاواں گی ممبرہ تے بے کے لوگ جدو شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے خطبے پڑھن گے لوگ آکھن گے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں۔ اثر دی نماز دا ایسرا کر کے آپ نے سلام پھیریا، سجے پاسے نا ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے، سیدہ زینب نے کھبے پاسے سلام پھیریا تے نکی جی سکینہ اپنے کنہ والی اشارہ کر کے کہتی پھپھو اماں ایک ظالم یزیدی میرے کنہ دیاں والیاں کھو کے لے گیا۔ سیدہ سکینہ دے کنہ چ خون دا فوارہ نکل گیا، گودی چ لٹا کے کہنے لگی سکینہ دھیے تھوڑا جا صبر ہور کر جا، دیکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر ون دی رہے گی۔ سیدہ زینب دے سامنے اس عورت نے پانی دا پیالہ کیتا تے عرض کر دی حضور پانی پی لو، پانی میں بیخ کے نہ تے رو کے فرما دیا جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جائے اس میں کل پانی نہیں پیتا جاؤں گا۔ اس عورت نے عرض کی تھی میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں خون دے کے کربلا چے حصہ پا گیا، سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چے حصہ پہ جائے۔ کھروٹا والے سیدہ زینب نے اس طرح کر کے پانی دا پیالہ پکڑیا تے خیال آیا زین العابدین بے ہوش ہے انہوں پانی نہ پڑا کے آؤں۔ خیمے چاہ کے زین العابدین دا سر اٹھا کے تے سجدے سر چرا کے نا اپنی گودی چ سر رکھ کے تے فرما دیا بے ساجد پترا اٹھ بے پانی پی لے۔ بخار دی شدت نہ اکھا نہیں کھول دیاں تے ساجد بیمار فرمان لگے پردیسیاں نال پیار کون پیا کر دے، متھا چم کے فرما دیا اکھاں کھول تیری پپھو زینب بھائی، اکھاں کھولیاں تے پانی دا پیالہ لبا نہ لگائے تے آپ نے پیالہ ہٹا کے آکھا پپھو جی تو ساں پہلے پی لو نا، فرما دیا تو چھوٹے پہلے تو پی لے، واہ صابرو تو آنے صبر تو صدقے جاواں، پیالہ ہٹا کے فرما دینے جے پہلے چھوٹے پینا تے میری سکینہ نو پلا دیو، میری بہن سکینہ نو پلا دیو میرے نال چھوٹی ہے۔ سیدہ دینا پانی دا پیالہ لے کے سکینہ کو لے آئیاں لبانہ لگا کے فرما دیا نہیں سکینہ دیئے پانی پی لے، سکینہ نے بھی پانی دا پیالہ اٹھا کے کہ پپھی اماں میرے ویر زین العابدین پلا دیوں، فرما دیا میں پانی لے کے گئی ساں، وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے، سکینہ پیالہ پھڑ کے کربلا بل دوڑ پئی، سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہیں، مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے ہی پینا ہے میں اصغر نو پلان چلی ہوں تے میرے نالوں بھی چھوٹا ہے۔ سیدہ سکینہ نو ٹھوکر لگی گئی، پانی دا پیالہ کربلا دی تب دی رہے تے ڈل گیا، ریت پانی پی گی سکینہ مڑ پیاسی رہ گئی، میاں ساں فرما دینے اے طاقت ہوں دیا انہاں زور نہیں لایا، او بیٹھے من رضائی دنیا پا او پیاسے ٹر گئے، اے دین دنیا دے سوائی۔ سیدہ زینب فرما دیا مغرب دی نماز دا ویلا ہویا نا، اے میں تھپکیاں دے کے سکینہ نو سلا رہی، نماز پڑھ کے فرما دیا میں سارے خیمے چ ویکھیا مینوں کدھر سکینہ نظر ہی نہ آئی، آپ فرما دیا میرے کنا چو آواز گونج دی جڑی حسین نے جاندی واری آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جائے،
فرما دیا میں سکینہ نے ڈھونڈ دی آ کے سارے خیمے چ ویکھے سکینہ کدھرے نظر ہی نہ آئی. رات گہری ہو گئی. سیدہ زینب فرما دیا میرا دل ڈولے سکینہ کتنے گئی. فرما دیا ڈھونڈ دیا میں روندی کربلا دے میدان ول ٹری نہ. ادھی رات دا ویلا قریب ہے تے آ فرما دیا میں ویکھیا کہ امام حسین دی جدوں میں میت تے لاش دے قریب آئی تے سکینہ بابا دے قدماں چ لیٹ کے ستی. ہلا کے فرما دیا نہیں سکینہ کی پہ کرنی ہے. کہنے لگی پھپھو ماں تو انہوں پتہ ہے نا میں بابا دے سینے تے سون نہیں سینے تے سون آئی سون. فرمایا سینے تے سون والی ایک قدمہ چ کیوں لیٹی ہے. کہنے لگی سینہ کدھرے ملے ہی نہیں سارا تیرہ نل چل نہیں ہو گیا. سینے تے جگہ نہیں ملی تے بابا دے قدمہ چی لیٹ گئی. سیدہ زینب سکینہ نو اٹھا کے خیمے بلٹ ہوئی. سکینہ مڑ کے رو کے کہہ دیئے بابا خیمے جب پھر جاما کیجئے وعدہ کرو رو سینے تے سلان ہو گئے. سیدہ زینب سکینہ نو لے کے خیمے چاہیے. سکینہ نو ماں دی گودی چڑھا کے نا تے آپ فرما دیا میں نو خیال آیا جنگل بھی ابانے تے ساڑی اللہ شاہ نو کوئی جانور نقصان ہی نہ دے بے. فرما دیا کدھر بے ادبی نہ ہوئے. میں ٹوری تے خیمے دے وچوں نکلی تلوار پکڑی امام حسین دی. ایک لاش اوتھو لے کے ہوں دیا نے ایک اوتھو لے کے ہوں دیا. کسے دیاں بوٹیاں ادھروں کٹھیاں کر دیاں تے کسے دیاں بوٹیاں ادھروں کٹھیاں کر کے. واہ زینب میں تیری عظمت تو صدقے جاؤں. حسین دے باز زینب حسین بن گئی. لاشان دا ڈھیر لگا لیا. سیدہ زینب تلوار پکڑ کے ادھی رات ویلے لاشان دا پیرا پہ دے دیئے. گرامی قدر حضرات راتوں رات ڈھلی تے سیدہ زینب فرما دیا اچانک میری نگاہ اٹھی تے میں بکھیا دور ہوئے کہ شتر سوار بڑا تیز پہ آیا ہوئے. آواز بھی کہ فرما دیا وے آن والے وے ذرا دھیان علامی اگے مدینہ دے شہزادے سوتے ہوئے نہیں وے اگے محمد شیر سوتے نہیں. آن والا قریب آیا تے آگے دو نکیاں لاشا والی اشارہ کر کے پوچھا دا اے دو لاشا کریاں نے. فرما دیا میں پردیشن دے پتران دیا لاشا نے. انہیں پوچھا او کریاں لاشا نے. فرما دیا میرے ویر حسین دے پتران دیا لاشا نے. انہیں آکھیا او کون جیڑا نیزے تے قرآن پہ پڑھ دے. فرما دیا نے کدے مدینے والا ہوندہ سی ان قیامت تک کربلا والا حسین ہو گئے کہ میں پردیشن دا ویر حسین ہے. وہ آن والا نقاب پوچھ ٹر پیا. سیدہ زینب فرما دیا نے آن والے ساڑھا ہی پوچھ کر ٹر گئے ہیں تو اپنا تو دسیا ہی نہیں کون آتی رات ویلے آئے ہیں. انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا کہ ہٹا کے فرمان لگے تو غریب دا نانا بچڑی تیرا پیروں بیکھن آیا اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہا حسین نے ویکھی پر کربلا تے بہت جڑی کربلائی او زینب تے زین العابدین نے ویکھی. اگر ایک واقعہ سناواں مینوں کئی راتاں درکار ہیں. بس کوفے والے جا رہے تے کوفے دی گلی چ جدوں قافلہ قیدیاں دا گزریا نا یزید نے اعلان کروایا کہ کوٹھیاں تے چڑھ کے معاذ اللہ تماشا ویکھو. لوگ کوٹھیاں تے چڑھے. سیدہ زینب پردہ دار مصطفیٰ دی تھی کوفے دی گلی چ گزری. اے اوئی کوفے دی گلی ہے جدو مولا علی خلیفۃ الرسول بنے نا تے آپ نے کوفے نو دار الخلافہ بنایا تے سیدہ زینب اپنے بابا علی نال اودوں آئیاں سن کوفے. انہاں کوفے دیا گلیاں چ اس پہلے سیدہ زینب شہزادی بن کے گزری. لوگاں پھلا دیا پتیاں باریاں. اج اوئی کوفے دی گلی ہے تے اوئی زینب اودوں شہزادی بن کے گزری تے اج قیدن بن کے پہ گزرتی ہے. میری ملت نوجوانوں بی بی زینب قیدن بن کے شام والے جدو چلی کمب گیا سی عرش خدا دا تے قبر رسول دی حلی. نوجوانوں سیدہ زینب گزریاں. اچانک ایک مائی وڈیری نا سکی روٹی دے دو ٹکر لا کے سیدہ زینب دے قریب آئی. انج کر کے سکی روٹی دے ٹکر سامنے کر کے کہنے لگی نہیں دیئے پردیسن بھی لگنی ہے تے بکھی پیاسی تے قیدن بھی ہیں اور روٹی کھا لے. اے او زینب جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے جڑی علی دی دھی ہے حسین سخی دی بہن ہے. ایڈی وڈی سخیہ
کہ مدینے ہر ویلے جدے گھر لنگر خانہ کھلا رہندے کہ حسین ورگے سخی نے کدے نہ کھیا زینب تھوڑا بچیاں لی بھی جوڑ کے رکھیا کر متھا چم کے فرما دیا نے سونیا جڑے تو علی دا پتر ہے میں یوسف علی دی دیاں فرما دیا میں نو انج لگدا رب میں نو دیندا ہی بنڈن واسطے یہ او جڑی آپ ونڈن والی سی اج مائی نے جدو سکی روٹی دے ٹکر پردے سے چانج دیتے نا سیدہ زینب دی اکھ جو اتھروں دی لڑی ہے تے روٹی ہٹا کے فرما دیا ماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے اسی ونڈن والے ہیں مائی بڑی حیرت نہ بے کے کہنے لگی نہیں دیئے تو کون ہے سیدہ زینب رو کے فرما دیا اماں کہہ دیا برادریاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہہ لگی دیئے میں تینوں ایویں نہیں پوچھ دی میں نے تیرے وچوں نا مدینے والی زہرا دی خوشبو آئی ہے اج انہیں مہینے دے بعد پردیساں چ ماں دا سنیا نا تے سیدہ زینب تڑپ گئیاں مائی دے قریب آ کے فرما دیا نے اماں تو مدینے والی زہرا نو کیویں جانی ہے مائی کہنے لگی نے دیئے کی دساں جدو جوان سا میں مدینے سیدہ زہرا دی نوکرانی رہی ہوں میں سیدہ زہرا دے برتن دے کپڑے دھوندی رہی ہوں سیدہ زینب قریب بیٹھ کے فرماندیاں نے اماں اس ویلے دی کو گل سنا دے مائی کہنے لگی ایک دن میں برتن پہ دھوندی سا سیدہ نے پوچھا بی بی کیڑے رہن ملک دی رہن والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں میں پوچھا سیدہ روندیاں کیوں فرمایا بی بی تینوں دسن والیاں گلاں نہیں پر ایک میرا کام کر دیویں کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نو پیاس لگی ہوئے گی انہاں پردیسیاں نو پانی پھلا دیویں انہاں نو کھانا کھلا دیویں اج میں گھر وڈیری ہو گئی ہوں سنیا کو قافلہ قیدیاں دا پیا گزردا ہے روٹی تے نہیں ملی سکی روٹی دے ٹکر ہی لے آئی ہوں مینوں نبی دی دھی نے آکھیا سی سیدہ زینب رو پئی ہوں مائی کہنے لگی میں ادو مدینے بس دی رہی ہوں جدو سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی مانو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب رو کے فرماندیاں نے اماں میرے چوئے میں زہرا دی خوشبو نہیں ہوندی میں زہرا دی اوئی بیٹی زینب مائی دیاں چیخ نکل گئیاں قدم پھڑ کے کہنے لگی نیلی چھت والیا اکیڑا ویلا بکھایا ہی جنہ دا شیطان دی وجہ تو حیا دی وجہ تو لوگ نا بھی بازاراں چ نہیں سن لیندے اے ظالماں نبی دیاں دھیاں نو بازاراں چ لے آئے رو کے کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں سیدہ تیری اماں دی لونکرانی مینوں بدعا نہ دیویں جاندی بار مینوں ایک دعا دے جا سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کیتی ربا اس اماں نے پردیساں جو سانو اپنا پرونا بنایا ہے جدوں میں سردا میدان آوے اینوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں اس مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں چ لگی دی روح برباد کر گئی او دی روح برباد کر گئی نوجوانوں میں کیڑا رنگ دیواں اے ملک جنہ تھی اے شرما کر دے تے رب کرے آئے پڑے آئیاں قیدی بن کے آئے او شام نو چلیاں او علی دیاں جائیاں کی ہویا جے دساں تے وقت درکار بس یزید دا دربار آیا امام زین العابدین بیڑیاں پا کے جدو یزید دا دربار پیش کیتے گئے انہیں امام حسین دے ہونٹا تے معذاللہ چھڑی ماری ایک صحابی رسول اٹھ کے فرما لگے ظالمہ نہ مارے نہ ہونٹا میں نبی نے چم دیا ویکھیا ہی کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دے دا امام زین العابدین نو کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرمکی میں کہنے لگا او ویخ میرے نام دے ڈنکے پہ بجدے تے ڈھول پہ بجدے میں جت گیا ادھر اذان دی آواز ہے اشہدو ان محمد رسول اللہ
امام زین العابدین فرمان لگے اے اذان چ تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید تو گل نہ بنی، کہنے لگا نانا تے تہاڈا ہی ہے، نانا تے تہاڈا ہی ہے۔ آپ نے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گئی۔ کہنے لگا کیویں؟ فرمایا تیرے ڈنکے کل بند ہو جانے نے، ساڈے نانے دا ڈنکا او پیا وجدا آئی۔ فرمایا کل بھی اذان ساڈے نانے دی ہونی ہے تے رہندی دنیا تک اذان ہوندی رہے گی، تے جب تک مسجد مینار چوں اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتیا ہی رہے گا۔ اے جڑی فجر دی اذان ہونی ہے نا، یہ اذان صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، یہ اذان حسین دی فتح دا نکارہ بھی ہے۔ یہ اذان دس دیئے کہ حسین جت گیا، یزید ہار گیا، کیونکہ جت دے اون جنہ دا نسب العین جت جائے، ہار دے اون جنہ دا نسب العین ہار جائے۔ یزید دا نسب العین سی اذان بند ہو جائے، حسین دا نسب العین سی اذان ہوندی رہے۔ یزید ہار گیا، اے اذان دسری کہ حسین جت گیا۔ کرتی ہے پہ آج بھی شہادت حسین کی، آزادی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول۔ مسجد وچ بیٹھ کے ٹھنڈے پانی نال وضو کر کے اسی والے کمرے چ بیٹھ کے تے ذکر الہی کرنا سوکھا ہے۔ سارے پتر کو ہا کے کربلا دے ٹبے تے کھلو کے تے گرم ریت تے سجدہ کر کے سبحان ربی الاعلی کہنا اوکھا ہے۔ انسان دی زندگی دے اندر او دی زندگی چ ساری کائنات لٹی جاوے، اس غم دی کیفیت چ اللہ دے ذکر چ سکون ملے، انہوں اطمینان کہتے ہیں۔ کون ہے والی نے فرمایا قرآن اہل بیت دے نال ہے تے اہل بیت قرآن دے نال نے، یعنی تین قرآن دی سمجھ ناوے تے اہل بیت دے بوئے تے آ جا، تے اہل بیت دی سمجھ ناوے تے قرآن دے بوئے تے آ جا۔ آؤ قرآن دی اے آیات لے کے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے۔ عرض کریے سونے آدھرہ دسیا جے نفس مطمئنہ کنوں کہندے نے، اے اطمینان کی گئے اللہ نے کنوں نفس مطمئنہ فرمایا ہے، کیونکہ میں تے تسا کسے قاری صاحب کو، کسے عالم کو، کسے حافظ کو قرآن پڑھیا، پر حسین نے اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے۔ حسین تو ود کے قرآن دا قاری تے مفسر کون ہو سکتا ہے؟ فیضی صاحب میرا دل کردہ ہون میں قرآن پڑھا۔ چلیے بھائی کربلا دے میدان ہے، بھائی کھروٹا والے ہو، میں توڑا دلوں ادب تے احترام کرنا میرے واسطے سارے تسی صاحب ہو، انہی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ کربلا تے کربلا تو آواز مدینے جاوے۔ نہیں زور نہیں لگا، تو زور لگا کے بولو سبحان اللہ۔ جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اسے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے، ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف جو سارا ٹبر مدینے جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب اچھ مدینے دا ماہی آپ آ جاوے، تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے۔ ان سنیے قرآن، اللہ نے رشاہ فرمایا ایتھا النفس المطمئنہ ترجی ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی فادخلی جنتی۔ اللہ نے رشاہ فرمایا اے نفس مطمئنہ، حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی فرما دے نہیں، انسان دی اکھ دے سامنے دی دنیا اجڑ جائے، اس کام دی کیفیت دے اندر انسان نو اللہ دے ذکر جو سکون ملے، انہوں اطمینان کیا جاتا ہے۔ نوجوانوں میرے امام دا قافلہ مدینہ تو مکے بر جا رہے آؤ، میرا امام اللہ دا ذکر کری جا رہے آؤ، قافلہ مکے پہنچے آؤ، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، قافلہ مکے تو کربلا والے جا رہے آؤ، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، کن محرم نو کربلا چڑیرے لگے گئے، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، 7 محرم نو پانی بندی ہو گیا، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، 10 محرم دی فجر طلوع ہوئی، حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ، او دے ابا
عباس دے بازو کھٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہا او دے اکبر دی لاش تڑپ گئی حسین اللہ دا ذکر کری جا رہا او دے عسکر دے حلق جفیر لگے حسین اللہ دا ذکر کری جا رہا قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہا او دی نکی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہا پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دا ذکر جکینہ کو سکون پہ مل دے کہ سرنے دے دی نوک دے چڑھیا ہے او اللہ دا ذکر کری جا رہے ہیں اللہ دا ذکر تو جے اطمینان ایسا ہی گل دا نہ ہے کہ حسین تو بعد کے پھر اطمینان کنوں ہے کہ ساری کائنات لٹی گئی وہ اللہ دا ذکر کری جا رہے ہیں جے کوئی ناراض نہ ہوئے تو میں ترجمہ کر دے وہاں یا ایتھا النفس المطمئنہ یا حسین اللہ فرما رہا ہے اے حسین اے نفس مطمئنہ ساری کائنات لٹا کے بھی رب دے ذکر چ سکون ملے انہوں اطمینان کہندے نے پھر حسین تو بعد کے کون مطمئن ہے کہ سارا کچھ لٹیا جاوے اور جیدے نہ 10 بندے ہون انہوں اطمینان ہوندہ میرے نہ 10 بندے نے ان اللہ ما صابرین کہ جنہوں ایک یقین ہوئے کہ میرا رب میرے نال ہے وہ دے اطمینان تو صدقے جاواں جنہوں یقین ہے کہ میرا رب میرے نال ہے میرا دل کردہ میں دا ترجمہ پیر باہو کو کروا کے دے وہاں بھائی میں ویسے تے جملہ بول رہا ہوں نا کہ بے مرشدہ نہ بولے تے مرشد والا بولے اتھے سارے مرشد بیٹھے نے انہوں میں کنوں آکھاں سبحان اللہ بولے بھائی کوشش کرو سبحان اللہ فرما میں تانوں ہولے ہولے کربلا چھڑا ہوا عرفان دے سلطان نے فرمایا عاشق ہوئے عشق کماویں دل رکھی باغ پہاڑا دل رکھی باغ پہاڑا سیسا بدیاں تے ہزار علام کر جانی باغ بہارا منصور جائے چک سولی چاڑے جڑے باقی پہ کل اسرارا سر سجدے اینا چکیے باہو پاویں کافر کین ہزارا